بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ پروگرام دے اس حصے دے وچ سب توں پہلے آپاں چلدے ہاں گلگت بلتستان دے وچ، جتھے دیاں خوبصورت وادیاں دے وچ انتخابی دنگل جیہڑا نا اوہ ہن بالکل ختم ہو چکیا ہے، بلکہ نیڑے تیڑے ہے۔ شور شرابہ، جلسے جلوس، سیاسی نعرے بازی اور ووٹرز دا جیہڑا جوش و خروش ہے، اوہ کافی حد تک تھم چکیا ہے۔ لیکن اصل کہانی تاں ہن شروع ہوئی ہے۔ ہمیشہ دی طرح اس وار وی اوہی پرانا روایتی جیہڑا کھیڈ ہے، اوہ دیکھن نوں ملیا ہے، جو کہ سانوں کافی عرصے توں ملدا پیا۔ جیہڑے جتن والے ہیگے نیں، اوہ جشن مناندے پئے ہے اور جیہڑے ہارن والے ہیگے نیں، اوہ کہندے آ کہ جی ایہہ تاں دھاندلی ہوئی ہے۔ اوہی روایتی جیہڑا رونا ہے نا، اوہ روندے پئے ہے۔ ہر سیاسی جماعت آپدے آپ نوں مظلوم ثابت کرن دے اتے تلی ہوئی ہے۔ کوئی جناب والا انصاف دی دہائی دیندا پیا ہے تے کوئی جیہڑے نتائج نیں، جیہڑے نتیجے نیں، انہاں دے اتے انگلیاں چکدا پیا ہے۔ سب توں وڈا سوال ایتھے ایہہ ہے کہ کی ساڈے ملک دے وچ کوئی وی کدی وی ایسا الیکشن ہوئے گا جیہدے اتے سارے ہی راضی ہون، یا فیر نہ اسی کھیڈاں گے، نہ اسی کھیڈن دیاں گے؟ ایہہ والی سیاست جیہڑی ہے نا، اوہ ہمیشہ ہی ساڈے متھے دا مکدر بنیا ہویا ہے۔ اچھا، پانسا پلٹ دے ہی الزامات دا ایہہ طوفان ساڈے سیاسی نظام نوں کمزوری جیہڑا نا اوہ ظاہر کردا ہے اس چیز دی۔ گلگت بلتستان دے انتخابی نتائج نے ساریاں نوں ہی حیران کر دتا ہے۔ ماضی دیاں جنیاں وی روایتاں ہیگیاں سی، ساریاں ہی ٹٹ چکیاں نیں، نویں ریکارڈ بندے پئے نیں۔ اور اس وار اوہ جماعت سب توں زیادہ نشستاں لے کے جتن چ کامیاب ہوئی ہے، جو کہ وفاق دے وچ برسر اقتدار ہی نہیں ہیگی۔ غیر حتمی اور غیر سرکاری نتائج دے مطابق گلگت بلتستان دے وچ پاکستان پیپلز پارٹی ساریاں نالوں اگے نکلی پئی ہے۔ مسلم لیگ نون جیہڑی ہے، اوہ دوجے نمبر دے اتے ہے، جدکہ آزاد امیدواراں نے تیسری پوزیشن دے اتے مضبوطی نال اپنے پیر جمائے ہوئے نیں۔ ایہہ نمبراں دا کھیڈ جیہڑا نا، اوہدے وچ پیپلز پارٹی نے تقریباً ہن تک 10 نشستاں آپدے ناں کر لئیاں۔ مسلم لیگ نون دے حصے دے وچ چھ نشستاں آئیاں نیں۔ آزاد امیدوار جیہڑے نیں، انہاں دے وچ پنج جیہڑیاں نشستاں نیں، اوہ جتن دے وچ کامیاب ہوئے نیں۔ غیر حتمی نتائج دے مطابق پاکستان تحریک انصاف جیہڑی جماعت ہے، اوہدے حمایت یافتہ دو آزاد امیدوار نیں جیہڑے اس ٹائم جتے نیں، جدکہ مجلس وحدت المسلمین دا صرف اور صرف اک امیدوار کامیابی حاصل کر سکیا۔ ہجے جیہڑا نا اوہ نو مخصوص نشستاں دا فیصلہ ہونا باقی ہے، جیہدے وچ چھ خواتین اور تن ٹیکنوکریٹس دیاں سیٹاں شامل نیں۔ ایہہ نشستاں جنرل سیٹاں دے اتے کامیابی دے تناسب دے نال ساریاں جماعتاں دے وچ تقسیم ہونگیاں اور اس طرح گلگت بلتستان دا ایہہ ایوان جیہڑا ہے، اوہ کل 33 اراکین دے اتے مشتمل ہو جائے گا۔ ہن اصل جادو اور سسپینس جیہڑا ہے، اوہ ہیگا ہے آزاد امیدواراں دے ہتھ دے وچ۔ ہمیشہ ہی اکثر ویسے ایہہ وی چیز ہوندی ہے۔ اچھا، اینی وڈی تعداد دے وچ جیہڑا نا جناب والا جتن توں بعد ایہی آزاد امیدوار جیہڑے نیں، اوہ کنگ میکرز بن چکے، یعنی ہن جیہدی لاٹھی اوہدی بھینس، ایہہ اوہ والا حساب ہوئے گا۔ ایہہ آزاد کھلاڑی جس پاسے بہن گے، اس پاسے پلڑا بھاری ہوئے گا اور حکومت اوہدی بن جائے گی۔ سیاسی منڈی سجن نوں تیار ہے اور وفاداریاں خریدن واسطے جیہڑا کھیڈ ہے نا، اوہ شروع ہی ہون والا ہے۔ کی ایہہ آزاد امیدوار کسے نظریے دے نال چلن گے یا فیر اقتدار دی جیہڑی ہوس ہے، جیہڑی بڑی مزیدار لگدی ہے، جیہدے کر کے ایہہ سارا ایہہ ڈرامہ ہوندا ہے، ایہہ اوہدا کوئی سودا کرن گے؟ ایہہ سوال ہے جیہدا جواب آؤن دے وچ ایہہ کچھ دن ہی ہے بس، انہاں چ جواب مل جائے گا۔ مزیدار گلاں، کراریاں کراریاں گلاں اور دلچسپ گل تاں ایہہ ہی ہے کہ پیپلز پارٹی اس وقت ساریاں نالوں اگے ہے، لیکن ایہدے باوجود انتخابی عمل اور نتائج دے اتے تحفظات دا اظہار کردی پئی ہے۔ اوہ کہندی ہے کہ جی انتخابی بے ضابطگیاں اور دھاندلی دے الزامات انہاں دی طرفوں لائے جا رہے نیں اور پیپلز پارٹی دے رہنما قمر زمان کائرہ دا کہنا ہے کہ پولنگ سٹیشن جان بجھ کے جیہڑا نا بڑا دور رکھیا گیا، جیہدے کر کے ووٹ بینک جیہڑا نا بری طرح متاثر ہویا، ورنہ تاں ساریاں سیٹاں ہی پیپلز پارٹی دیاں سی۔ دوجے پاسے پارٹی دے سیکرٹری جنرل نیئر حسین بخاری نے وی جیہڑا نا اک نواں پنڈورا باکس کھول دتا ہے۔ انہاں نے الزام لا دتا ہے کہ پیپلز پارٹی نوں فارم 45 ہی نہیں لبھیا۔ انہاں دا کہنا ہے کہ الیکشن تاں پرامن ہو گئے ہے، ہن جناب نتیجے بدل کے ماحول نہ خراب کریو۔ لیکن انہاں ساریاں گلاں دے برعکس چیئرمین بلاول بھٹو زرداری دا موڈ جیہڑا ہے نا، اوہ ویسے ہی بڑا الگ چل رہیا اج کل، اور اس سلسلے دے وچ بالکل ہی الگ ہے۔ انہاں نے social media plate form x دے اتے آپدی خوشی دا اظہار بڑا ہی کوئی ڈرامائی انداز دے وچ کیتا ہے۔ بلاول صاحب دا کہنا ہے کہ گلگت بلتستان دے وچ ایس ویلے تیراں دا مینہ پیندا پیا ہے، تیراں دی بارش ہوندی پئی ہے۔ پیپلز پارٹی جیہڑی ہے، اوہدا مقابلہ نہیں کوئی کر سکیا۔ پیپلز پارٹی ساریاں نالوں ودھیا اور طاقتور جیہڑی جماعت ہے، اوہ بن کے ابھری ہے اور اوتھے آپدی حکومت بناؤن واسطے پوری طرح تیار ہے۔ ہن ایہہ دوہری سیاست جیہڑی ہے نا، اوہ جیہڑے ایہہ دماغ دے چاروں خانے نیں نا، ایہناں دی جیہڑی سمجھ ہے نا، اس سمجھ توں ہی باہر ہے۔ اک پاسے تاں جت دا جشن ہے، دوجے پاسے کہندے آ کہ جی دھاندلی ہو گئی، ہمارے ساتھ ناانصافی ہو گئی۔ مطلب کہ ہاتھی جیہڑے دند نیں، اوہ کھان والے ہور نیں اور وکھاؤن والے ہور نیں تے کھان والے ہور نیں۔ یعنی اوہ والا ایہہ منظر چلدا پیا، نظر کچھ آندا پیا، اندر ہی اندر ہوندا کچھ ہور پیا۔ ہن چلدے آں آپاں پاکستان تحریک انصاف ول۔ پی ٹی I دی قیادت اس وقت شدید غصے چ ہے۔ ویسے تاں پی ٹی I پچھلے 3 سالاں چ غصے چ ہی رہی ہے، ہن واہ واہ ہی غصے چ آئی پئی ہے۔ لیکن خیر، ہن اوہناں دا ہولی ہولی غصہ ٹھنڈا ہوندا پیا، اوہناں نوں حالات و واقعات دی سمجھ آ گئی ہے۔ اس مدے دے اتے اوہناں دا کہنا ہے کہ مختلف حلقیاں دے وچ بڑی دھاندلی کیتی گئی ہے، بدترین کہندے دھاندلی کیتی گئی ہے اور جیہڑے نتیجے نیں زبردستی جیہڑے نیں اوہ چینج کیتے گئے نیں، کوشش ہوندی پئی ہے مزید چینج کرن دی۔ پارٹی ترجمان نے خبردار کیتا ہے کہ اگر ایہناں نتیجیاں دے وچ کوئی وی ماڑی جیہی وی ہیرا پھیری کیتی گئی نا، تاں فیر سنگین نتائج برآمد ہون گے۔ پی ٹی I دا الزام ہے کہ الیکشن دے وچ ریاستی مشینری دا کھلم کھلا استعمال کیتا گیا۔ چیئرمین بیرسٹر گوہر جیہڑے نیں، اوہناں نے اس پورے انتخابی عمل دے اتے بڑے شدید جیہڑے نیں سوالات چکے نیں۔ اوہناں نے تاں خیر صاف صاف آکھیا ہے۔ ویسے بیرسٹر صاحب ہمیشہ پچھلے 3 سال توں اوہناں دی ذمہ داری ایہی ہے کہ صاف صاف آ کے گلاں کرنیاں نیں بس، باقی اوہ کتے نظر نہیں آندے۔ اوہ کوئی وی مدعا ہووے، اوہدے اتے آ کے صاف صاف تے دو ٹوک کچھ گل کردے ہوندے۔ اس واری اوہناں نے کی گل کیتی ہے؟ اوہناں نے ایہہ گل کیتی ہے کہ ایہہ الیکشن جیہڑا ہے، اوہ کسے وی صورت دے وچ آزاد وی نہیں سی اور صاف تے شفاف وی نہیں سی۔ بیرسٹر صاحب دا کہنا ہے کہ صرف حکومتی جماعتاں نوں انتخابی مہم چلان دی کھلی آزادی سی اور اوہناں دے بقول پی ٹی I دے امیدواراں نوں ڈرا دھمکا کے زبردستی چپ کر کے بہہ جا، ایہہ آکھیا گیا، یعنی زبردستی ڈرا کے بٹھا دتا۔ اوہناں نے اس پورے الیکشن دے اتے اک تفصیلی وائٹ پیپر جاری کرن دا اعلان کیتا ہے۔ یعنی پی ٹی I اس الیکشن نوں تسلیم کرن واسطے کسے وی صورت تیار نہیں ہیگی۔ میں نہیں مانوں گا، ایہہ پالیسی ہے اوہناں دی۔ اور اس معاملے نوں کہندے نیں جناب کہ اسیں سڑکاں دے وچ جاواں گے اور اوتھے جان دا اسیں ارادہ رکھدے ہاں اور اسیں اس الیکشن نوں نہیں مندے۔ اس سیاسی تماشے دے وچ جمعیت علماء اسلام وی پچھے نہیں رہی ہیگی۔ جے یو آئی دے مرکزی سیکرٹری جنرل مولانا عبدالغفور حیدری نے وی نتائج دے اتے گہرے شکوک و شبہات دا اظہار کیتا ہے۔ اوہناں دا کہنا ہے کہ نتائج دے اعلان دے وچ غیر معمولی طور دے اتے تاخیر نے پورے عمل دی جیہڑی ساکھ ہے نا، جیہڑے اوہدے جوڑ نیں، اوہ ہلا دتے نیں۔ مولانا نے اک کڑوی سچائی دا ذکر کردے ہوئے آکھیا ہے کہ نتائج روکن اور تبدیل کرن دی ایہہ پرانی روایت ملک نوں ہمیشہ سیاسی بحراناں ول لے جاندی ہے۔ اوہناں نے آکھیا کہ اس الیکشن نوں گزشتہ عام انتخابات دی اک نویں ریہرسل قرار دتا جا رہیا ہے۔ اوہناں دا مزید کہنا ہے کہ عوامی مینڈیٹ دے اتے اس طرح دے تشدد کرنا، ایہہ کسے وی صورت جیہڑا نا اوہ قبول نہیں کیتا جائے گا۔ یعنی کہ اک پاسے تاں ایہہ جیہڑا راگ ہے اوہ الاپیا جا رہیا ہے کہ سارا کچھ جیہڑا نا ساڈے ہتھ چ ہو گیا ہے، اور جیہڑی ہارن والی جماعت ہے اوہ ایہہ واویلا مچاندی پئی ہے جناب کہ ایہہ ساڈے نال دھاندلی ہو گئی ہے۔ گلگت بلتستان صرف خوبصورت پہاڑاں، جھیلاں اور وادیاں دا نام نہیں ہے۔ ایہہ خطہ بڑا امپورٹنٹ ہے۔ ایویں نہیں اینی ہلچل مچی پئی اس ایریے دے وچ۔ ایہہ خطہ پاکستان دی دفاعی، سٹریٹجک اور جغرافیائی سیاست دا اک اصل مرکز ہے۔ ایہہ چین پاکستان اقتصادی راہداری یعنی سی پیک the get وے ایہی خطہ ہے۔ اور ایسے حساس اور اہم علاقے دے وچ سیاسی عدم استحکام پیدا کرنا آپدے پیراں دے اتے کہاڑا مارن دے مترادف ہے، کہاڑی نہیں، کہاڑا مارن دے مترادف ہے۔ اور اگر ایتھے الیکشن متنازعہ ہو جان تاں ایہدے اثرات، جیہڑے نیگیٹو اثرات ہوندے آ، اوہ پورے ملک دے اتے پیندے آ، پورے ملک دی سلامتی دے اتے پیندے۔ عوام ووٹ پاؤن دے اتے جیہڑا نا اوہ شدید سردی اور کٹھن راستیاں دے باوجود اوہ کہندے آ کہ جناب اسیں گھنٹے لائناں چ کھڑے رہے ہاں، لیکن آخر دے وچ اوہناں نوں ملیا کی ہے؟ صرف الزامات دی سیاست، آپسی نفرت اور بے یقینی دا ماحول۔ ترقی دے وعدے دھرے دے دھرے رہ جاندے ہے اور اقتدار دی ہوس جت جاندی ہے۔ ہن اصل امتحان ایہناں آزاد امیدواراں دا ہے جو کہ اس ٹائم ساریاں دیاں دوربیناں چ فٹ ہوندے پئے ہے۔ سارے ہی جیہڑے نیں نا اوہ لبھدے پئے آ کہ ایہہ آزاد امیدوار کتھے کتھے، کیہڑی کیہڑی تھاں تے بیٹھے آ، وی ایہناں دے اتے نظر رکھیے۔ کی ایہہ آزاد مہرے کسے اصولی سیاست دا حصہ بنن گے یا فیر سارے ہی آپدی جیہڑی بولی اے اوہ لواؤن واسطے کھڑے ہو جان گے؟ کی گلگت بلتستان نوں اک مضبوط پائیدار حکومت ملے گی یا فیر ایہہ خوبصورت وادی اک واری فیر سیاسی جوڑ توڑ، فیر جوڑ توڑ، فیر توڑ جوڑ، ہیں، یا ہارس ٹریڈنگ یا وفاداریاں تبدیل کرن دی اک سب توں وڈی منڈی بن جائے گی؟ ایہہ سوال جیہڑا اے نا، اوہ ہر مقامی شہری دے ذہن دے وچ گردش کردا پیا، گھکدا پیا اوہدے دماغ دے وچ، جو کہ آپدے مستقبل دے بارے چ فکرمند اے۔ ایہہ تاں ہن گلاں قبل از وقت ہی ہو سکدیاں، ایہہ تاں ٹائم ہی دسے گا کہ اس سیاسی جیہڑی شطرنج اے، ایہدی اصل بازی کیہدے ہتھ دے وچ اے، ایہدا اصل فاتح کون بندا اے اور اقتدار دا جیہڑا ایہہ تاج اے، سوہنا تاج ہیرے جواہرات نال بنیا ہویا، ایہہ کیہدے سر دے اتے سجدا اے۔ سیاست دے اس بے رحم کھیل دے وچ جت چاہے جیہدی وی ہووے، لیکن عوامی اعتماد دا خون جیہڑا نا، اوہ کسے صورت نہیں ہونا چاہیدا۔ گلگت بلتستان دے غیور اور محب وطن عوام اک شفاف، ایماندار اور مخلص قیادت دے حقدار نیں۔ ویسے ایہہ لفظ سنے عرصہ ہو گیا، مزہ آیا ایہناں لفظاں نوں پڑھدے ہوئے۔ ہن دیکھنا ایہہ اے کہ اقتدار دی ایہہ جنگ اس خوبصورت خطے دی خوشحالی اور ترقی دے ول جاندی اے یا فیر اوہی پرانا سیاسی بحران اور ناانصافی دی گہری دلدل، جیہدے وچ پیر رکھدیاں سار ہی بندہ سر تک گیا، دھس گیا اوہدے اس دلدل دے وچ۔ کھیڈ ہجے جاری اے۔ ایہہ جیہڑا اٹھ اے نا، جیہڑا گھکدا پھردا اے آسے پاسے، ایہہ کیہڑے پاسے بہندا اے جا کے، ایہدا فیصلہ ہجے ہونا باقی اے۔ جیہڑا فیصلہ ہوئے گا، اوہ وی تہاڈے سامنے رکھاں گے۔ فی الحال پروگرام دے وچ وقت ہویا چھوٹی جیہی بریک the, break توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ حکومت اور جوائنٹ عوامی ایکشن کمیٹی دے درمیان 4 اکتوبر 2025 نوں تہانوں یاد اے کہ اک معاہدہ ہویا سی اور ایسے تحریری معاہدے دے کر کے موجودہ وفاقی حکومت دے پنج اہم وزراء دے جیہڑے دستخط نیں، اوہ وی اوہدے اتے موجود نیں۔ اور گل ایتھے ختم نہیں ہوندی، ایہی نہیں اے۔ آزاد کشمیر دے موجودہ وزیر اعظم فیصل ممتاز راٹھور نے وی ایہدے اتے دستخط کیتے سی۔ جو وزراء کل تک اوہی گل کہ چاہواں پین بہہ کے اوہناں دے نال معاہدے کردے پئے سی، اج اوہی اوہناں نوں ریاست دا دشمن کہندے پئے۔ عوام پچھدی اے کہ 8 مہینے اینے لمے ہوندے آ کہ حکومت نوں پتہ نہیں سی کہ وی ایہہ لوک جیہڑے آ، ایہہ ملک دشمن نیں، ایہہ لوک جیہڑے آ، ایہہ دہشت گرد نیں؟ ہن جیہڑا ایہہ راکٹ اے نا، جیہڑا ایہہ آلا، ایہہ برطانوی پارلیمنٹ تک جا پہنچیا۔ برطانوی پارلیمنٹ دے وچ کشمیر گروپ دے سربراہ عمران حسین نے 30 جیہڑے دیگر اراکین نیں، اوہناں دے دستخطاں دے نال حکومت پاکستان نوں اک تشویشناک جیہا خط بھیج دتا اے۔ دوجے پاسے وزیر اعظم آزاد کشمیر دا موقف بالکل سخت اور جدا اے۔ اوہناں دا کہنا اے کہ ہنگامہ آرائی کرن والے ایہہ عناصر دراصل طالبان خارجیاں دے پکے حامی نیں۔ ہن سیاست دے نام دے اتے انتشار جیہڑے پھیلاندے نیں نا اور جیہڑے شرپسند نیں، اوہناں دے نال اسیں کسے وی قسم دی گل بات یعنی مذاکرات اوہ نہیں کرنے۔ وزیر اعظم دے مطابق مخصوص سیاسی جتھے اور سوشل میڈیا دے ٹرولز جیہڑے نیں، اس وقت آزاد کشمیر دے وچ جان بجھ کے افراتفری پھیلاندے پئے۔ اوہناں دا کہنا اے کہ ایکشن کمیٹی دے لیڈر جیہڑے نیں، اوہناں دے بیانات ریکارڈ دے اتے موجود نیں کہ اوہ ریاست دے اتے جیہڑا نا اوہ دھاوا بولن واسطے کہندے سی، اسیں پچھے نہیں ہٹاں گے، اسیں ریاست دے اتے دھاوا بولاں گے۔ حکومت پرامن احتجاج دا جیہڑا حق ایہہ تاں دیندی اے، لیکن ڈنڈے دے زور دے اتے بلیک میلنگ کرنا یا ریاست نوں یرغمال بنانا، ایہدی اجازت حکومت نہیں دیندی۔ یعنی اگر گھیو سدھی انگل نال نہ نکلے تاں فیر انگل تھوڑی جیہی ٹیڈھی کرنی پیندی اے۔ حکومت لگدا اے ایسے موڈ وچ اے۔ اس پورے تنازعے دے وچ آزاد جموں کشمیر سپریم کورٹ دا اک بہت وڈا فیصلہ سامنے آیا اے۔ صدارتی ریفرنس دے اتے دتی گئی اس آئینی رائے نے مہاجرین دیاں 12 نشستاں دے معاملے دے اتے حکومتی موقف دے اتے اک ٹھپا لا دتا اے۔ عدالت نے احتجاج اور دباؤ دی اس سیاست نوں بالکل ہی مسترد کر دتا اے۔ سپریم کورٹ دا کہنا اے کہ مہاجر نشستاں دے اس ڈھانچے دے وچ کسے وی قسم دی تبدیلی واسطے آرٹیکل جیہڑا 33 اے نا، اوہدے تحت آئینی ترامیم کرنا ناگزیر اے۔ پاکستان دے وچ مقیم مہاجرین دیاں ایہناں 12 نشستاں دا مستقبل جیہڑا نا ہن آؤن والی اسمبلی ہی طے کر سکدی اے اور سڑکاں دے اتے بہہ کے ایہہ آئین تبدیل ایہہ نہیں کیتا جا سکدا۔ وفاقی وزیر برائے منصوبہ بندی و ترقی احسن اقبال نے وی اس معاملے دے اتے کھل کے گل بات کیتی اے۔ اوہناں دا کہنا اے کہ جموں کشمیر دے مہاجرین نے تحریک آزادی واسطے بہت قربانیاں دتیاں نیں، اس واسطے اوہناں دی سیاسی جیہڑی نمائندگی اے، اوہ کسے وی صورت ختم نہیں کیتی جا سکدی۔ ایہناں نشستاں دا خاتمہ دراصل بھارت دے بیانیے نوں مزید مضبوط کردا اے۔ اوہناں نے احتجاج جیہڑے کرن والے نیں، اوہناں نوں یاد دلایا اے کہ مطالبات دے حل واسطے پارلیمنٹ، عدالت اور ریفرنڈم ورگے وی دوجے آئینی راستے کھلے نیں۔ ضروری تاں نہیں اے کہ بھئی ایہہ ڈنڈے سوٹے والا ہی راستہ تسیں لؤ۔ تشدد اور لاٹھی دے زور دے اتے آپدا ایجنڈا نافذ کرن والیاں دے واسطے اس ملک دے وچ کوئی وی جگہ، یعنی کوئی وی تھاں نہیں ہونی چاہیدی۔ اور اگر اج آپاں اک جتھے دے سامنے جھک گئے تاں کل اس طرح دے کئی ہور جتھے ہون گے جیہڑے ریاست دا جیہڑا سنگ اے اوہ گھٹن گے۔ جموں دے مہاجرین وی اونے ہی کشمیری ہیگے آ جنے وادی کشمیر دے ہور لوک نیں، لہٰذا اوہناں دے حقوق دا تحفظ ہر حال دے وچ ضروری اے۔ اسلام آباد دے وچ سیاسی رہنماواں دے ہمراہ اک پریس کانفرنس کردے ہوئے طارق فضل چوہدری، اوہناں نے کافی سخت الفاظ استعمال کیتے نیں۔ اوہناں دا کہنا اے کہ آزاد کشمیر دے وچ آئندہ ہون والے آزادانہ اور منصفانہ انتخابات نوں سبوتاژ کرن دی اک منظم کوشش کیتی جا رہی اے۔ اوہناں نے دعویٰ کیتا اے کہ جوائنٹ ایکشن کمیٹی دے نال ہون والے معاہدے دیاں تمام شقاں جیہڑیاں نیں، اوہناں دے اتے حکومت نے پوری ایمانداری نال عمل کیتا اے اور ایہدے باوجود کچھ عناصر جیہڑے ایسے نیں جنہاں نے جان بجھ کے حالات نوں جیہڑا نا اوہ وگاڑن دی کوشش کیتی اے۔ وزیر اعظم نے معاہدے دے اتے عمل درآمد واسطے اک نگران کمیٹی وی بنائی سی، لیکن جدوں گل قانون اور آئین دی ہووے تاں عدالت نے واضح کر دتا اے کہ ایہہ نشستاں قانون سازی دے بغیر ختم نہیں ہو سکدیاں۔ ہن جناب والا، جیہڑی ایہہ ضد ہیگی اے نا، اس ضد بازی دا کوئی فائدہ نہیں ہیگا۔ اس سنگین صورتحال دے اتے پاکستان پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری وی میدان چ آ گئے نیں۔ ویسے بلاول بھٹو زرداری صاحب کوئی وی موقع جان نہیں دیندے پئے۔ اوہ کہندے نیں کہ جی اسلام آباد دے وچ پی پی آزاد جموں کشمیر دی پارلیمانی پارٹی دا اک اہم اجلاس اوہناں دی سربراہی دے وچ ہویا اے اور اجلاس دے وچ سارے رہنماواں نوں اس گل دے اتے زور دتا گیا اے کہ تشدد اور محاذ آرائی دا راستہ چھڈ کے سیاسی عمل نوں اگے ودھاؤ، اوہنوں اگے ودھایا جاوے۔ بلاول بھٹو زرداری نے آزاد کشمیر دی موجودہ صورتحال دے اتے تشویش دا اظہار کیتا اے۔ اوہناں نے آکھیا اے کہ پیپلز پارٹی دی جیہڑی بنیاد اے، بنیاد ہی مسئلہ کشمیر دے اتے رکھی گئی سی۔ اس واسطے اسیں کشمیریاں نوں کلا نہیں چھڈ سکدے۔ سیاسی مسائل دا حل ہمیشہ بندوق دی گولی دے اتے نہیں ہوندا، بلکہ مذاکرات دی بولی تے وی ہوندا اے۔ اوہناں نے اعلان کیتا اے کہ اوہ اس نازک معاملے دے حل واسطے بہت چھیتی وزیر اعظم شہباز شریف دے نال ملاقات کرن گے، تاکہ اسمبلی دے وچ ہی کوئی نہ کوئی راہ جیہڑا نا کڈھیا جا سکے۔ آزاد جموں کشمیر سپریم کورٹ دی ایہہ آئینی رائے جیہڑی اے، اوہ محض اک عدالتی فیصلہ نہیں اے، بلکہ ایہہ ریاستی نظم اور آئینی بالادستی دا اک بہت وڈا اصولی اعلان اے۔ اس فیصلے نے ایہہ گل صاف کر دتی اے کہ مہاجر نشستاں آئین دے آرٹیکل 22 دے تحت مکمل تحفظ رکھدیاں نیں۔ اوہناں نوں کسے وی وقتی سیاسی دباؤ، ہڑتال یا ایگزیکٹو آرڈر دے ذریعے ختم یا تبدیل نہیں کیتا جا سکدا۔ اور اگر کوئی تبدیلی کرنی وی ہیگی اے تاں ریاستی آئین دے آرٹیکل 33 دے وچ ترمیم کرنی ہوئے گی۔ اس عدالتی فیصلے توں بعد ہن ایہہ گل وی واضح ہو گئی اے یا ہونی چاہیدی اے کہ سڑکاں دے اتے دباؤ پا کے آپدے من پسند فیصلے کراؤنا ایہہ سراسر غیر آئینی اے۔ مخصوص مطالبات منواؤن واسطے عوام نوں ڈھال بناؤنا یا عوامی طاقت دا غلط استعمال کرنا احتجاج دے حق دی توہین اے۔ ایداں دیاں سرگرمیاں دے نال عوام دا کوئی فائدہ نہیں ہوندا، الٹا ریاست دا جیہڑا تشخص ہوندا اے، اوہ خراب ہو جاندا اے، اوہدا پٹھا بہہ جاندا اے، سیاحت تباہ ہو جاندی اے اور معیشت نوں بہت وڈا دھچکا لگدا اے۔ آئین اور قانون دے وچ تبدیلی دا واحد راستہ منتخب ایوان ہوندا اے، نہ کہ سڑکاں دے اتے جلاؤ گھیراؤ کرنا۔ ریاستی نظام دے وچ اصل طاقت منتخب اسمبلی اور آئین دے کولے ہوندی اے، کسے احتجاجی تحریک دے کولے نہیں ہوندی۔ لیکن ہن دیکھنا اے کہ عقل دے جیہڑے ناخن نیں، کون لیندا اے، یا سارے ہی آپدی انا دی جنگ دے وچ کشمیر نوں قربان کر دین گے، کشمیر دا امن قربان کر دین گے۔ کشمیر دا امن کوئی ایداں دی چیز نہیں اے کہ جیہدے اتے سیاسی مفادات دی قربان گاہ جیہڑا اوہ چڑھائی جا سکے۔ گولی، لاٹھی اور تشدد کدی وی کسے مسئلے دا حل نہیں ہوندے۔ ہن ویسے وقت ہے کہ سارے فریقین آپدی انا دیاں دیواراں اگر ڈیگ دین، آئین اور قانون دے دائرے دے وچ واپس آن، تاکہ فائدہ ہو سکے پورے ملک دا، کیونکہ اگر امن نہ رہیا تاں فیر اقتدار دا ایہہ تاج کسے دے سر تے وی نہیں سجنا۔ لیکن حالات و واقعہ تہانوں پتہ ہی ہے کہ پروگرام دے پہلے حصے چ وی آپاں ڈسکس کیتا ہے کہ ایتھے تاں کوئی جیہڑے نتائج نیں اوہ منن نوں تیار نہیں ہوندے پئے۔ ایہہ پارلیمنٹ دے وچ بہنا کیہنے ہے، فیصلے کیہنے کرنے ہے، اوہ کیہڑا بندہ کرے گا، اوہدے واسطے تیار نہیں ہے۔ باقی ایہہ معاملہ کتھوں حل ہونا ہے؟ پروگرام دے اگلے حصے تے ملدے ہاں، لیکن ایتھے لینے ہاں چھوٹی جیہی بریک۔ بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور 100 دن، یعنی پورے 100 دن ایہہ جیہڑی جنگ لگی ہوئی ہے، اس 100 دناں بعد وی جاری ہے۔ ایران، اسرائیل اور امریکہ دے درمیان جیہڑی ایہہ لڑائی چلدی پئی ہے، ایہہ ہن انتہائی خطرناک اور اک نویں موڑ وچ آ گئی ہے۔ دنیا تقسیم ہو چکی ہے، خطہ جلدا پیا ہے اور امن وی ہن بہت دور ہے۔ اس جنگ نے پوری دنیا نوں دو حصیاں دے وچ تقسیم کر دتا ہے۔ کتے مخالفت ہوندی پئی ہے تاں کتے حمایت دا شور ہے، کتے ثالثی ہوندی پئی ہے اور کتے کوئی سفارتی جیہڑی دوڑ ہیگی ہے، اوہ لگی ہوئی ہے۔ امریکہ اور اسرائیل دیاں ایہہ وحشیانہ جیہڑیاں کارروائیاں نیں، ایہناں دے اتے پوری دنیا جیہڑی ہے اوہ تلملا اٹھی ہے۔ ہر پاسے شدید عالمی ردعمل دیکھن نوں ملدا پیا۔ خلیجی ممالک اس ویلے آپدی سلامتی نوں لے کے انتہائی پریشان نیں۔ اوہناں دے آپدے جیہڑے توانائی دے جیہڑے ذخائر نیں، اوہناں دے اتے اوہناں نوں شدید خدشات نیں۔ دوجے پاسے چین اور رشیا نے اس جنگ دی کھل کے مخالفت وی کر دتی ہے اور پاکستان جیہڑا ہے، پاکستان نے اس پورے ماحول دے وچ جیہڑا ثالثی دا جیہڑا بیڑا ہے نا، اوہ اپنے موڈھیاں دے اتے چکیا ہویا ہے۔ ایہنے اک انتہائی نمایاں اور اہم کردار ادا کیتا ہے، جدکہ یورپ دا حال اوہی پرانا ہے۔ اوہ ہن وی روایتی طور دے اتے مذاکرات اور تحمل دا ہی جیہڑا راگ ہے نا، اوہ الاپدا پیا۔ ایہہ جیہڑی 100 روزہ جنگ ہے، ایہدے معاشی جھٹکے بڑے ڈاڈھے نیں۔ پوری دنیا دی معیشت نے ایہنوں شدت نال محسوس وی کیتا ہے۔ لیکن سب توں وڈا سچ تاں ایہہ ہے کہ امریکہ اور اسرائیل ناکام رہے۔ اوہ جیہڑے اوہناں دے ناپاک اہداف سی نا، اوہ حاصل کرن دے وچ بری طرح ناکام رہے۔ شدید ترین دباؤ اور حملیاں دے باوجود ایران دا جیہڑا نظام ہے، اوہ بالکل مضبوط ہے۔ اوہ آپدی جگہ پوری طاقت نال قائم اور دائم کھڑا ہے۔ ایہی وجہ ہے کہ ہن دنیا بھر دے دفاعی ماہرین حیران نیں اور اس ہولناک تنازعے نوں بغیر فاتح دی جنگ قرار دیندے پئے آ بھئی ایہدے وچ جتیا کون ہے، ایہدا پتہ ہی نہیں چلدا پیا۔ جنگ بندی وی ہوئی سی، اک معاہدہ وی ہویا سی، مگر اسرائیل نے ایہنوں اک محض کاغذ دا ٹکڑا ہی سمجھیا۔ اسرائیل دی ہٹ دھرمی اور وحشیانہ فطرت جیہڑی ہیگی ہے، اوہ بدلن دا نام ہی نہیں لیندی پئی۔ جنگ بندی دے باوجود لبنان دے اتے اسرائیلی فورسز دے حملے مسلسل جاری نیں، اوہنے بند ہی نہیں کیتے۔ حالانکہ تہران نے سخت ترین وارننگ دتی سی، مگر اسرائیل نے ایہنوں ہوا دے وچ اڑا دتا۔ اوہنے کہیا بھئی میں تیری گل مناں کاہدے واسطے بھئی، توں ہے کون؟ گزشتہ روز وی جیہڑا نا اوہ اسرائیلی بمبار جیہڑے طیارے نیں، اوہناں نے لبنان دے اتے قہر پایا۔ ایہناں تازہ حملیاں دے وچ کئی بے گناہ افراد شہید ہو گئے، متعدد جیہڑے لوک نیں اوہ زخمی ہوئے نیں۔ ہن اسرائیل دی اس بدمعاشی دے اتے ایران دا جیہڑا صبر ہے، اوہ جواب دے گیا۔ ایران دے پاسداران انقلاب دا تازہ ترین بیان سامنے آیا ہے۔ اوہناں نے صہیونی حکومت نوں آخری وارننگ جاری کر دتی ہے۔ اوہناں نے صاف صاف آکھیا کہ ہن ساڈی بس ہو گئی ہے۔ اگر لبنان دے اتے ایہہ وحشیانہ حملے فوری طور دے اتے نہ روکے گئے تاں جو کجھ پہلے کیتا ہے نا، اوہ تاں کجھ وی نہیں سی، ہن بہت کجھ ہوئے گا۔ اور ایہہ جیہڑے اینے تباہ کن، اوہناں نے کہیا نا بھئی اسی حملے کراں گے اور ایسا جواب دیاں گے، ایہدے کر کے اسرائیل دا نام و نشان مٹ وی سکدا ہے۔ ایہہ فیر اوہی ہونا سی جیہدا ڈر سی۔ جنگ بندی توں بعد پہلی وار اک بہت وڈا دھماکہ ہویا۔ لبنان دے جیہڑے شہدا نیں، اوہناں دا بدلہ لین واسطے تہران نے قدم چک لیا۔ اوہنے اسرائیل دے اتے غضبناک میزائلاں دی بارش کیتی ہے۔ صہیونی جیہڑے ہیگے نیں، اوہناں دے دل دہلا دین والے جیہڑے بیلسٹک میزائل نیں، اوہ فضا دے وچ بلند ہوئے پئے نیں۔ اوہناں نے حیفا دے قریب کچھ ایئر بیسز نیں، اوہناں نوں وی سدھا ٹارگٹ کیتا ہے۔ ایران دا جیہڑا ایہہ ردعمل ہے، ایہہ دیکھ کے اسرائیل دے وچ اک خوف دا عالم ہے۔ اوتھے اج پورے ملک دے وچ سکول اور تعلیمی ادارے بند نیں۔ اسرائیل سمجھدا سی کہ شاید اوہی لبنان دے اتے حملے کیتی جاوے گا اور ایران جیہڑا نا ہن بولے گا وی نہیں۔ ہن ایران نے وی میزائلاں دی جیہڑی بارش اے اوہ کر دتی ہے۔ اسرائیل دے وچ اک ہنگامی اعلان ہویا اور جنگ دے اس خوفناک پھیلاؤ نوں دیکھدے ہوئے جیہڑے پڑوسی نیں اوہ وی کافی الرٹ ہو گئے۔ عراق اور شام نے وی آپدی فضائی حدود نوں فوری طور دے اتے بند کر دتا ہے۔ ہن اوتھے ہر قسم دی جیہڑی پرواز ہے مکمل طور دے اتے بند ہو گئی ہے، اوہدے اتے پابندی ہے۔ پاسداران انقلاب دا غصہ اس وقت ستویں آسمان توں وی گانہہ نکل گیا ہے۔ اوہناں نے صہیونیاں نوں للکاردے ہوئے سخت خبردار کیتا ہے۔ اوہناں دا کہنا ہے کہ بیروت دے جنوبی مضافاتی علاقیاں دے وچ اسیں حملے برداشت نہیں کراں گے۔ اسرائیل نے ایہہ حرکت کر کے ساڈی جیہڑی ریڈ لائن ہے نا، اوہنوں کراس کیتا ہے۔ ایران دے مطابق اوہناں دا حالیہ ایکشن تاں محض اک چھوٹی جیہی وارننگ سی، اک ٹریلر سی۔ اگر اسرائیل نے آپدی ننگی جارحیت اور ظلم دا ایہہ سلسلہ بند نہ کیتا تاں انجام اس توں وی زیادہ برا ہوئے گا۔ ہن اوہناں نے آکھیا کہ جی ایسی وسیع ترین جیہڑی ہے نا جوابی کارروائی ہوئے گی، جیہدا اسرائیل نے کدی تصور ہی نہیں کیتا سی۔ ہن صرف اسرائیل ہی ایران دے جیہڑا نا اوہ نشانے دے اتے نہیں ہے، پورے خطے دے وچ موجود سارے امریکی اور اسرائیلی فوجی جیہڑے اہداف نیں، ایہہ وی اوہناں دی نظر دے وچ نیں۔ پاسداران انقلاب نے اک کڑوا سچ دنیا دے سامنے رکھیا۔ امریکہ دے نال جنگ بندی اک شرط تے ہوئی سی، اور شرط کی سی؟ شرط ایہہ سی کہ سارے محاذاں دے اتے ہوئے گی ہر چیز، لیکن امریکہ اور اسرائیل نے جیہڑا نا اوہ ساڈی پٹھ دے وچ جیہڑا چھرا نا اوہ کھوب دتا ہے۔ اوہ اک پاسے تاں لبنان دے وچ معصوماں دا جیہڑا خون ہے اوہ بہاندا پیا ہے، دوجے پاسے ہرمز، بحیرہ عمان اور بحیرہ ہند دے وچ شرارتاں وی کیتی جاندا ہے۔ اوہ ایرانی ساحلاں اور تجارتی بحری جہازاں دے اتے بار بار حملے وی کردا پیا ہے۔ اس طرح اوہناں نے جنگ بندی دا جیہڑا سارا جنازہ کڈھ دتا ہے۔ ہن اٹ دا جواب پتھر نال دتا جائے گا۔ شرمندگی اور ناکامی نوں چھپاؤن واسطے صہیونی حکومت ہن صرف پاگل ہو گئی ہے۔ امریکی صدر نے ایہناں نوں جیہڑا نا اوہ جوابی کارروائی کردے ہوئے اوہدے نال سختی نال منع کیتا ہے اور ایہدے باوجود اسرائیلی جیہڑی فوج ہے اوہنے رات دے اندھیرے دے وچ فیر ایہہ کارروائی کر دتی۔ کیتا کی ہے؟ ایران دے بہت سارے مقامات دے اتے حملے کر دتے۔ اسرائیلی فوج نے ڈھٹائی نال دعویٰ وی کیتا ہے کہ اوہناں نے فوجی اہداف نوں نشانہ وی بنایا ہے اور اوہناں دے مطابق ایہہ کارروائی مغربی اور وسطی ایران دے وچ کیتی گئی ہے اور اوہ ایہنوں ایران دے میزائل حملیاں دا جواب قرار دیندے پئے۔ لیکن اوہ فیر بھل گئے اس گل نوں کہ ایہہ اوہ والا ایران نہیں ہیگا جیہڑا ایہہ سمجھدے سی۔ ایہہ اک نواں ایران ہے۔ اسرائیلی حملیاں دی جیہڑی راکھ ہے نا، اوہ اجے ٹھنڈی وی نہیں ہوئی سی کہ ایران نے پلٹ کے وار کیتا۔ پاسداران انقلاب نے اسرائیل دی تباہی واسطے اک نواں پلان تیار کیتا ہے۔ اوہناں نے آپریشن نصر دا اک باقاعدہ اور خوفناک آغاز وی کر دتا ہے۔ فیر دنیا نے آپدیاں اکھاں نال اک عجیب منظر دیکھیا۔ چند گھنٹیاں بعد اسرائیل دے اتے میزائلاں دی برسات ہو گئی اور اک توں بعد اک اور تن وڈے جیہڑے میزائل حملے نیں اوہ داغے گئے نیں۔ پاسداران انقلاب دا کہنا ہے کہ اوہناں دا نشانہ بالکل درست سی اور اوہناں نے اسرائیل دیاں اہم ترین جیہڑیاں اہداف نیں اوہناں نوں سدھا ہٹ کیتا ہے۔ ایہہ کارروائی اسرائیل واسطے اک واضح پیغام ہے۔ ایہہ صہیونیاں دی طرفوں اک ایرانی ریڈار تنصیبات دے اتے حملیاں دا منہ توڑ جواب وی ہے۔ ایران نے واضح کیتا ہے کہ اوہ پچھے نہیں ہٹے گا اور اوہ کسے وی صورتحال اور تمام محاذاں دے اتے اک طویل آپریشن واسطے وی تیار ہے۔ اسرائیلی میڈیا وی ہن جیہڑا ایہہ سچ ہیگا نا، اوہ بولن دے اتے مجبور ہو گیا ہے۔ اوہناں دے مطابق ایرانی میزائلاں نے مغربی کنارے دے وچ تباہی مچا دتی اور کئی وڈیاں وڈیاں عمارتاں ملبے دا ڈھیر بن گئیاں۔ رات بھر تہران نے اسرائیل دے جیہڑے اہم ٹھکانے نیں، اوہناں نوں جھنجھوڑ کے رکھ دتا ہے۔ اوہناں نے 10 وڈے بیلسٹک میزائل جیہڑے نیں اوہ داغ کے صہیونی دفاع دا جیہڑا غرور ہے اوہ خاک دے وچ ملا دتا ہے۔ اسرائیل دے اتے اس ہولناک جوابی حملے توں بعد واشنگٹن دے وچ وی کافی ہلچل آ گئی ہے۔ اوتھے دے ایواناں دے وچ زلزلہ وی آیا ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران دے اس سخت تیور نوں دیکھیا ہے۔ اوہناں نے فوری طور دے اتے تہران نوں اک مشورہ وی دتا ہے۔ اوہناں نے آکھیا ہے کہ ایران نوں مذاکرات دی میز دے اتے آنا چاہیدا ہے۔ ہن وقت آ گیا ہے کہ ڈیل نوں مکمل کیتا جاوے۔ ترک میڈیا دے مطابق صدر ٹرمپ نے ایران دے میزائل حملیاں دے اتے گہری تشویش وی ظاہر کیتی ہے۔ اوہناں دا کہنا سی کہ ایران نوں ایہی میں آکھاں گا کہ تسیں جیہڑے ایہہ میزائل داغ دتے نیں، بس اینا کافی ہے، ہن مزید نہ کرو۔ گل بات کرو، گل بات مسئلے دا حل ہوندا ہے۔ اور ٹرمپ نے اک دعویٰ وی کر دتا ہے۔ اوہناں نے آکھیا کہ اسیں اک وڈے معاہدے دے اتے دستخط کرن واسطے محض چند دن جیہڑا نا اوہ رہ گئے نیں، اوہدے توں دور ہاں، فیر معاہدہ ہو جائے گا اور سائن ہو جان گے۔ یعنی اوہنے آکھیا کہ جی میں کہن لگا واں کہ شاید اس معاہدے نوں پیر، منگل یا بدھ نوں دستخط ہو جان۔ ایہہ اوہناں نے کہی اے گل۔ بہرحال، اوہناں نے آکھیا کہ جی ایہدے نال نال جیہڑا نا خطرے دی گھنٹی ڈونلڈ ٹرمپ نے اوہ وی وجا دتی اے۔ اک پاسے تاں اوہناں نے کہیا کہ جی اسیں سائن کراں گے پیر، منگل، بدھ، جمعرات تک، ہو سکدا اے سائن ہو جان کجھ دناں تک، اور دوجے پاسے خطرے دی گھنٹی وی وجائی اے۔ صدر ٹرمپ نے دسیا کہ کسے وی ہنگامی صورتحال توں نبٹن واسطے جیہڑا نا اوہ تیاری وی ساڈی مکمل اے اور امریکی فوج اس وقت ہائی الرٹ وی ہیگی اے۔ امریکی صدر اس ویلے نیتن یاہو دی جیہڑیاں حماقتاں نیں، اوہناں توں تنگ آ گیا۔ ٹرمپ نے کھل کے ناراضگی دا اظہار وی کر دتا اے۔ اوہناں نے آکھیا کہ اوہ بیروت دے اتے ہون والے جیہڑے اسرائیلی حملے نیں، ایہناں توں بالکل وی خوش نہیں ہیگا اور اوہناں نے اسرائیلی وزیراعظم نیتن یاہو نوں اک بریف اور واضح پیغام وی بھیج دتا اے۔ اک صاف پیغام بھیجیا اور آکھیا اے کہ اگر ہن اسرائیل نے ایران دے اتے دوبارہ کوئی وی جوابی حملہ کیتا تے امریکہ دور رہوے گا۔ امریکہ ہن اس جنگ دا حصہ بنن واسطے تیار نہیں ہیگا اور نہ ہی اسرائیل دی کوئی مدد کرن واسطے تیار اے اور نہ ہی امریکہ اسرائیل دی مدد کرے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے برطانوی اخبار نوں وی اک انٹرویو دتا اے۔ اوہناں نے آکھیا کہ نیتن یاہو دے کولے وی ہن کوئی راہ نہیں بچیا ہیگا۔ اوہناں نوں ایران دے نال امن جیہڑا معاہدہ ہیگا اے، اوہ نیتن یاہو نوں قبول کرنا پئے گا۔ اگر اوہ آپدی ضد دے اتے قائم رہیا تاں فیر نقصان اوہدا آپدا ہوئے گا۔ اسرائیل خود آپدی تباہی دا ضامن بن جائے گا۔ ہن ایہہ اسرائیل واسطے اے کہ سمجھو کہ جیویں اگے کھوہ اے اور پچھے کھائی اے، ایہہ والا معاملہ بنیا پیا۔ صدر ٹرمپ نے آپدے انٹرویو دے وچ اک ہور اہم گل وی کیتی اے اور اک گل تے زور دتا۔ اوہناں نے آکھیا کہ جی ایران دے ایہناں حالیہ اقدامات دے باوجود واشنگٹن پچھے نہیں ہٹے گا اور تہران دے نال آپدے سفارتی رابطے نیں، اوہناں نوں برقرار رکھنا چاہندا اے اور مذاکراتی عمل نوں ہر حال دے وچ اگے لے کے ودھاؤنا چاہندا اے۔ ٹرمپ دا مننا اے کہ خطے دے وچ پائیدار استحکام اور امن جیہڑا ہیگا، اوہی اک واحد طریقہ ہیگا۔ صرف اور صرف سیاسی حل ہی واحد اور بہتر راستہ ہو سکدا اے۔ جنگ کسے وی مسئلے دا حل نہیں ہو سکدی۔ دیکھنا ایہہ اے کہ کی اسرائیل خطے نوں بارود دے ڈھیر دے وچ بدلدا اے یا واقعی اس جنگ نوں بند کردا اے۔ ویسے تاں ہن جے امریکہ نے وی آپدا ہتھ چک لیا اسرائیل دے سر دے اتوں، تاں فیر تاں اسرائیل دنیا دے وچ نقشے تے نظر آندا ہویا نظر ہی نہیں آ رہیا، بلکہ ایہہ تاں آؤن والے حالات طے کرن گے کہ اسرائیل دا بندا کی اے، کیونکہ ایران دی جیہڑی سٹریٹجی اے اوہ کافی زیادہ سخت اور جارحیت والی لگدی پئی اے۔ اگر اسرائیل ایران دے اتے کوئی نہ کوئی حملہ کردا اے تے آبویسلی ایران وی کوئی ڈاڈھا جوابی حملہ کرے گا اسرائیل دے اتے۔ اور اگر ایران نے ایداں کر دتا اور امریکہ دے اس بیان دے مطابق کہ اسیں ہن پچھاں واں، تاں فیر اسرائیل دا کی بنے گا؟ ایہہ وقت طے کرے گا۔ بہرحال، پروگرام دا وقت ختم ہو گیا ایتھے۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔